تقریر جو سنی سی کیڑی صحابہ دے بارے دتیاں نے جانا نالے رتبے کمال صحابہ دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے صحابہ دتیاں تو تھک گیا ہوئے گا ماشاءاللہ انہیں بڑے اجنارے مارے نے اللہ پاک میرے پتر نو کامیاب کرے اور اللہ پاک انہوں دین اسلام دا عظیم دائی اور مبلغ بنائے صحابہ دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے اوے حبشی نو ویکھ لے ذرا وی نہیں ڈولیا کولے آم تے لیٹ کے بھی ہولے نہیں جے بولیا آگے اتے لیٹ کے بھی ہولے نہیں جے بولیا کنے سانو حوصلے پلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے میرا دل بھی صحابہ دے نامے دھڑکن بھی صحابہ دے نامے ساڑھا دل ایک باری اونچی سبحان اللہ کہہ رہا میرا دل بھی صحابہ دے نامے دھڑکن بھی صحابہ دے نامے اوے دھڑکن بھی صحابہ دے نامے میرا مال اولاد تے دولت دھن میرا مال اولاد تے دولت دھن تن منوی صحابہ دے نامے اوے تن منوی صحابہ دے نامے میرے حبیب امیر صحابہ ہیں میرے مرشد تے پیر صحابہ ہیں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین یا حنان یا منان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام اللہم انا نسألک بانک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اے اللہ اس ادارے نو اتھے پڑھن والے بچیاں نو انہاں دے استاد نو اور تعاون کرنے والے جملہ معاونین نو اللہ دن دگنی رات چگنیاں ترقیاں عطا فرما اللہ سب دے علم دے اندر عمر دے اندر عمل دے اندر مزید خیر و برکات عطا فرما اللہ یہ تیری عبادت دا گھر ہے انہوں قیامت تک آباد و شاداب فرما اے میرے اللہ جتنے مسلمان بیمار نے اللہ سب نو کامل صحت عطا فرما اللہ تیرا بے حد و حساب شکر و احسان ہے کہ اتنی گلے دی خرابی دے باوجود تو گفتگو کرنے دی توفیق اور ہمت طاقت عطا فرمائی ہے اللہ اسی تیرے کمزور بندے ہاں اللہ تیرے گنہگار بندے ہاں اللہ تو خالق اور مالک ہے اللہ دنیا تے لوگاں نے دواخانے بنائے نے لوگ اللہ حکیم اور ڈاکٹر اللہ ایک کمزور انہ دا علم بھی ناقص اور کمزور اللہ تو حکیمہ دا حکیم تو احکم الحاکمین شفا خانے اللہ صرف تیرے پاس نے اللہ تیرے کو جواب کوئی نہیں اے اللہ جڑے تیرے بندے ہسپتالاں دے اندر گھراں دے اندر زیر علاج نے اللہ زندگی دی بھیک منگ رہے نے تڑپ رہنے اڈیاں رگڑ رہنے اے میرے اللہ تو خالق و مالک ہے اللہ تو پروردگار ہے اے میرے اللہ جی اللہ اپنے بندیاں نوں کامل صحت عطا فرما دے اللہ تو خود ہی ارشاد فرمانا ہے امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ اللہ تو خود ہی یہ بات کہنا ہے کون ہے بے قراریاں نو دور کرنے والا اللہ تیرے